بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ست سری اکال دوستو۔ اج دی ویڈیو دے وچ اسیں تہاڈی ملاقات کراواں گے چاچا محمد راج نال۔ ایہہ اوہ شخصیت نیں کہ جیہڑی 47 توں پہلے پنڈ ریاست جموں کشمیر دے وچ کھوڑ سلہریاں دے وچ رہائش پذیر سن تے جدوں 47 دی ونڈ ہوئی، گدر مچیا، اس وقت ایہہ اپنے والدین دے نال اک 12 سال دے بچے دی حیثیت نال پاکستان تشریف لے کے آ گئے تے ایتھے آ کے فیر ایہہ جیہڑے پنڈ وچ رہائش پذیر نیں، اوہدا ناں اے چوہالی۔ اوہنوں تحصیل ظفروال لگدی اے اور ضلع لگدا نارووال۔ تے چلو دوستو، چاچے محمد راج نال اوہناں دی زندگی دی یاد نوں سانجھا کرنے آں تے اوہناں کولوں 47 ویلے دیاں کجھ گلاں پچھنے آں تے اوہناں دا اوہ وچھوڑے دا دکھ ونڈان دی کوشش کرنے آں۔ دوستو، اس توں پہلے اگر تسیں ساڈا چینل اجے تک سبسکرائب نہیں کیتا دا تے تہاڈے دوستاں اگے گزارش ہے کہ ساڈی حوصلہ افزائی واسطے ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرو۔ اگر تسیں پہلے توں ساڈے سبسکرائبر ہو تے اسیں دل توں تہاڈے شکر گزار ہاں۔ چلو دوستو، ویڈیو شروع کرنے آں۔ السلام علیکم۔ ٹھیک ٹھاک ہو؟ کی ناں جے اپنا؟ راجدین۔ راجدین؟ ہاں۔ تے والد صاحب دا کی ناں ہے؟ گلودو۔ گلودو۔ تے دادا جی دا کی ناں جے؟ ہاں جی؟ دادا جی دا۔ کیہدا؟ دادا ابو، دادا ابو۔ کیہدا ابو؟ جیہڑے اوہناں دے باپو سن۔ اوہدا علم نہیں سی، علم نہیں۔ اچھا، ٹھیک ہے۔ تے ایتھوں دے بشندے ہو یا اودھروں کتوں آئے دے ہو؟ یاد۔ کیہڑا پنڈ سی اوتھے؟ کھوڑ۔ کھوڑ۔ تے جیہڑے دوالے دوالے دے پنڈ ہن، اوہناں دا کی ناں سی؟ دوالے کوٹلی ہو گئی۔ ٹھیک ہے۔ نام پنڈ ہو گیا۔ ٹھیک ہے۔ اگے نام گل آ پر بلار چک ہو گیا۔ ٹھیک ہے۔ ہاں، آہ چار پنڈ۔ ہور کسے پنڈ دا ناں نہیں آندا؟ ہور نہیں۔ اچھا۔ تے کیہڑا کیہڑا شہر دیکھیا ہے ریاست دا؟ جی؟ شہر کیہڑا کیہڑا بھا دیکھیا اودھر؟ شہر؟ ہاں۔ شہر میں نہیں تکیا کوئی وی۔ تہاڈی کنی کو عمر سی اودوں جدوں پاکستان بنیا؟ عمر؟ ہاں۔ عمر میری حساب لا لو بھئی 100 دے قریب پہنچ گئی ہے۔ ٹھیک آ، نظر آ لاگے لاگے۔ نہیں، جدوں پاکستان بنیا اودوں کنی عمر سی بھا تیری؟ اودوں میری آئے میں 12 کو سال۔ آہو۔ تے کنے کھوہ آ تہاڈے پنڈ چ؟ ہیں؟ کھوہ کنے سن پنڈ چ؟ اک سکول۔ کھوہ کنے ہاں، کھوہ، جنہاں چوں پانی پیندے رہے ہو؟ کھوہ؟ ہاں جی۔ کھوہ ہے ہن کوئی چار پنج۔ چار پنج۔ اوہناں دے کی کی ناں ہن کھوہاں دے؟ ناں کوئی نہیں۔ اچھا، ٹھیک ہے۔ تے کنی کو زمین سی اودھر؟ ہیں؟ تہاڈی زمین کنی کو سی اودھر؟ ساڈی زمین ہے سی کوئی 14-15 کلے۔ تے ایدھر آ کے کنی کو الاٹ ہوئی ہے؟ ایدھر آ کے سارے بھراواں 12.5 کلے، اوہ 1.5 کلا۔ اچھا، 1.5۔ اک سانوں آیا 1.5 کلا۔ صحیح ہے۔ تے اودھروں جدوں تسیں آئے ہو، اودوں کسے نے کوئی رستے چ تکلیف تے نہیں ہوئی کوئی؟ ماریا تے نہیں کسے نے رستے چ؟ لٹیا تے نہیں کسے نے؟ نہیں، جنگ بڑا ہویا۔ دسو۔ جنگ ہویا۔ دسو ذرا۔ جنگ ہویا بڑا وڈا۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ تے کنے کو ڈنگر رکھے دے ہن گھر دیاں نے اوتھے؟ ہیں؟ ڈنگر کنے کو رکھے دے ہن؟ ڈنگر؟ آہو۔ ڈنگر ہے سی کوئی دو ترے۔ اچھا، جوگ وی کوئی سی؟ ہیں؟ جوگ؟ ہیں؟ کوئی جوگ وی رکھی دی والد صاحب نے؟ جوگ؟ آہو۔ جو روہی دا کم سی اوتھے، جو اکو جوگ سی۔ اک ہی جوگ نال سارا کم کردے رہے ہو؟ ہاں۔ اچھا۔ تے ڈھگے کس طرح دے ہن؟ ہیں؟ ڈھگیاں دے رنگ کس طرح دے ہن؟ بگے لگدے۔ اچھا۔ اچھا، ہن جیہڑے دسو، دسو۔ بگے رنگ دے۔ دوئے بگے ہن؟ ہاں۔ تے مجھ کوئی نہیں رکھی دی؟ کوئی نہیں۔ اچھا۔ تے سانوں دسو کہ باغ کنے ہن پنڈ چ؟ باغ ہے اوہ چار پنج امباں دے۔ اچھا۔ اوہ کیہدے کیہدے ہن باغ؟ باغ سن، اک فاتا دا باغ سی۔ ٹھیک ہے۔ اک ایدھر باغ سی، اوہ واہوا باغ سن۔ دسو، دسو۔ ہاں۔ ناں لوو کسے دا۔ باغاں دا؟ آہ۔ باغاں ناں کوئی نہیں، میں کیہڑے بندے دے باغ ہن؟ اک فاتا دا باغ سی۔ ہور؟ اک باغ اوہدا جمونے دا باغ سی، ایہو جیہا باغ سی۔ تے کدے سکول جان دا موقع ملیا سی؟ ہیں؟ سکولے گئے ہو کدے؟ میں نہیں پڑھیا وی۔ اچھا۔ ہاں، جھوٹ ماریا۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ پنڈ چ کنے سکول ہن اوتھے؟ ہیں؟ سکول کنے ہن اس پنڈ چ؟ کوئی اکو سکول سی۔ تے ماسٹر صاحب دا کی ناں سی؟ سکول دا؟ ماسٹر دا، ماسٹر دا۔ ماسٹر مینوں نہیں پتا، اوہ ہندو سی ماسٹر۔ اچھا۔ ہندو سی۔ تے کنیاں مسیتاں ہن پنڈ چ؟ دو مسیتاں۔ تے مولویاں دا کی ناں سن؟ ہیں؟ مولوی دا ناں کی سی؟ ساڈے جاکر علی۔ جاکر علی۔ جاکر علی۔ اچھا۔ جاکر علی۔ تے اوہ پڑھا دا سی۔ واہ، اور ایتھوں تے چار پنج واری ممبر رہ چکے نیں۔ اچھا۔ ایس پنڈ۔ تے اوتھے لمبردار کون سی پنڈ دا؟ لمبردار جیہڑا سی اوہ کی ناں سی لمبردار دا بھا؟ چراغ دین۔ چراغ دین۔ اک ہی لمبردار سی؟ اک ہو گیا۔ اچھا۔ دادا میرا۔ تے کدے جان دا موقع ملیا جموں یا سامبے یا کتے کوئی شہر دیکھیا؟ نہیں، میں نہ گیا۔ تے ایویں جھوٹ ماراں۔ میلہ کیہڑے کیہڑے پنڈ ہوندا سی؟ تے کی تہاڈے نال میلہ چاٹگراں ہوندا رہیا۔ ٹھیک ہے۔ بھنگڑا وجدا سی۔ اچھا۔ میں بلا میں آ گیا، چاٹگراں ہوندا سی۔ اچھا۔ اگے جناب گل آ، ٹبے تے ہوندا سی، نمے ہوندا سی اتھے۔ بھنگڑا وجدا۔ بلاڑے تک، بلاڑے تک، بلاڑے تک۔ نمندر وی ہوندا سی نا؟ ہیں؟ نمندر۔ نمندر وی ہوندا رہیا۔ ہاں۔ ہاں۔ بھنگڑے وجدے رہے نیں؟ ہاں، بھنگڑے وجدے رہے۔ وساکھی کس طرح مناندے ہن؟ وساکھی؟ ہاں۔ کس طرح مناندے رہے نیں وساکھی جیہڑی سی، وساکھی دن کس طرح مناندے؟ بھنگڑا ماردے، بھنگڑا ماردے نیں وساکھی۔ بھنگڑا ماردے آ۔ بھنگڑا ماردے آ۔ اودھروں جدوں آئے ہو، کیہڑے پنڈ آئے ہو؟ بگھیاڑی، بگھیاڑی۔ بگھیاڑی۔ تے کنے دناں چ پہنچے ہو؟ اوتھے پہنچے ہاں کل، دیہاڑی جدوں جنگ ہویا، دیہاڑی۔ تے رات نوں گل آ وی جناب، اسیں راتی بگھیاڑی پہنچ گئے۔ اک ہی رات چ؟ اک رات نسے آں۔ تے کنے کو جی ہو؟ جی آہوں کو 10، واہوا جی ہن۔ پاس۔ ایہہ اک خاندان سی یا بہتے خاندان ہن؟ نہیں، بہتے خاندان۔ تے رستے چ آندیاں کوئی پریشانی تے نہیں ہوئی؟ آندیاں؟ ہاں۔ ہوئی ہے۔ کی؟ دسو۔ پریشانی ہوئی بئی راشن ملدا سی، کدے مسراں دا، کدے کاسے دا، کدے کاسے دا، لوکاں دا کھانا۔ لوکاں پگواٹ کھانے، پگواٹ، پگواٹ۔ اچھا۔ نا پھنڈ کے اوہ کھانے لوکاں نے۔ اوتھے آپے چھڈ کے آ گئے ہو یا کسے نے کڈھیا سی پنڈوں؟ سانوں کڈھیا سی، کڈھیا تاں اسیں آئے ہاں، اپنے ولوں آؤندا، اسیں آؤندے اپنے پنڈ چ، آؤندا کوئی وی اپنے پنڈوں؟ اپنے گھروں نکلدا کوئی، کوئی دھکے نال کڈھیا۔ اچھا۔ دھکے نال کڈھیا۔ ہاں، فیر اوہناں نے گناں لائی دیاں۔ تے کوئی بندے تے نہیں نقصان ہوئے؟ ہوئے ہن۔ کنے کو؟ ساڈے کول 10، 12۔ 10، 12، ماشاءاللہ۔ رائفلاں کھوہتیاں اوہناں دیاں۔ فوجیاں کول کھوہ لئیاں رائفلاں؟ رائفلاں کھوہتیاں۔ اوہ پورا پنڈ اکٹھا ہو گیا سی نا؟ ساڈا پنڈ پہلاں، پنڈ اکٹھا، منڈے ہوئے نا اکٹھے، بھئی جتھا اپنا۔ اک بندہ آ گیا گھوڑی تے بہہ کے، اگے اینا کو بچہ بڑا دا۔ آکھن لگا، لوکو، چلو اپنے گھریں۔ اچھا۔ ہری سنگھ نے آکھیا بھئی جیہڑا بندہ گھروں جائے گا، اوہنوں گل آ بھئی بے دخل کیتا جائے۔ ساڈے بندے، اسیں اٹھ کے نکل آئے ہاں گھراں نوں، مڑ جتھا پے گیا۔ اچھا۔ فیر بندے رلے اٹھ کے، آ گئے، بناں تلواراں تے گل آ برچھیاں کیتا۔ فیر جناب حکومت نے اعلان کر دتا انڈیا نے، بھئی کھوڑ نہیں اٹھدا، بھئی کھوڑ بھئی اٹھدا نہیں۔ ہاں جی۔ ایہہ گورکھے آؤن، گورکھے۔ گورکھے آؤن، اوہ دوالے مورچے کرن تے فیر مارن۔ فیر مارن تے فیر نسدے نیں۔ جناب اعلان ہو گیا کیتا بھئی لوکو نس جاؤ، بھئی گورکھے آ رہے نیں۔ اچھا۔ اوہناں دوالے فیر، مورچے نال فیر کرنے، نکل جاؤ۔ اسیں بس نکل کمادے وڑ گئے۔ اوہ توں بعد اپنے راجا پنڈ پہنچ گیا جی۔ نہر وگدی، جناب گل آ، ناباں لگدیاں ہن۔ ہاں جی۔ ہاں، نہر لگدی سی، وگدی سی جناب۔ مونجی توں علاوہ کیہڑی کیہڑی فصل لگدی سی؟ مونجی توں علاوہ گل ہے، چڑھدے ول ہوندی، کنک ہوندی۔ اچھا۔ تے لہندے ول ہوندی مونجی ہوندی۔ دودھ پتن ہوندی مونجی۔ جیہڑی اوہ بیج دا ناں سی، قسم؟ ہاں، دودھ پتن۔ دودھ پتن، اچھا۔ اک سپر، دودھ پتن نکلے۔ ہاں۔ اچھا۔ تے جوار وی ہوندی سی؟ ہاں؟ جوار؟ جوار نہیں، گھٹ ہوندی سی۔ اچھا۔ تے آہ دانے وغیرہ کس طرح پیہندے ہن؟ جس طرح ہن چکی لگی دی ہے، دانے پیا کے لیانے آں اسیں۔ کھراڑ لگے، کھراڑ لگے، کھراڑ۔ کھراڑ؟ کھراڑ۔ نہ، کھراڑ لگے دا۔ کھراس؟ ہاں، کھراڑ۔ اچھا۔ تے 1 من دانے جیہڑے نیں کھراس کنی دیر چ پیہندا ہے؟ کھراس؟ اوہ ڈنگر ترنے لیاؤن تے گل ہے بھئی گھنٹے ڈیڑھ من پیہ جاندا۔ اچھا۔ گھنٹے 2 وجے۔ تے جس طرح ہن ایہہ تھریشر چ اسیں کنک کترنے آں، اودوں کی کردے رہے ہو؟ اودوں کنک جیہڑی آ، اوہ گاہندے رہے نیں۔ کس طرح؟ پھلے نال، پھلا پا کے۔ پھلا کی ہوندا سی؟ پھلا بناندے ہن، پھلا۔ اچھا، کس طرح؟ دسو ذرا۔ بڑیاں ٹاہلیاں پا کے نا اتے، تے پھلا بنانا، اتے پانا، اتے وچ پانا گل ہے، ناڑ پانا۔ اچھا۔ فیر گل ہے اوہنوں بنھنا، بنھ کے فیر پھلا مگر پانا جوگ دے۔ اتے پھیرنا؟ ہاں، فیر پھیرنا۔ اچھا۔ فیر۔ تہاڈی شادی اودھر ہوئی سی کہ ایدھر آ کے ہوئی سی؟ ہیں؟ شادی تہاڈی اودھر ہوئی سی کہ ایدھر ہوئی سی؟ ایہدے نال گئے۔ اچھا، کتھے، کیہڑے پنڈ ہوئی؟ اوہ کی ناں دے، للیال۔ للیال۔ اوہ بسنترو پار جیہڑا؟ ہاں، للیال بسنترو پار۔ تے تہاڈے پنڈ دا کی ناں اے؟ کیہڑا؟ ایہہ پنڈ دا کی ناں اے؟ چوہالی، چوہالی۔ تے ایہدے دوالے دوالے ناں لوو پنڈاں دے، کی نیں، کیہڑے پنڈ نیں؟ ایہہ غازی پور ہو گیا۔ اچھا۔ ایہہ غازی پور ہو گیا۔ اگے نا گرمولا ہو گیا۔ لگوال۔ اگے لگوال ہو گیا۔ ٹھیک اے۔ ایہہ ہو گیا کی نا، چیکڑی ہو گئی۔ اچھا۔ بڈیال ہو گیا، ندرال ہو گیا۔ ٹھیک اے۔ ایہہ گل اے پہلی۔ ایہہ روپو جاگ ہو گیا۔ ہاں۔ اچھا۔ پچھلی گل بات ایہہ بھئی کھوڑ دی گل اپنے پنڈ دی۔ ہاں، ہاں۔ نہر وگدی۔ دو پل ہوندا، اک ایہہ پل لگا، اک ایہہ پل، ایہہ پل لگا۔ اچھا۔ تے گل آ نال نہر وگدی سی بیوا۔ تے گل آ اسی بس اینا گل ہو گئی آ۔ تے اوہ وقت چنگا سی یا ایہہ وقت چنگا اے؟ اوہ وقت؟ آہو۔ اوہ وقت جیہڑا بڑا صحیح سی۔ اچھا۔ ہاں۔ کس طرح، ذرا دسو۔ لوکاں نے گل آ کوئی بخل نہیں، بخیلا نہیں، کٹھیاں بہنا، کٹھیاں گل بات کرنی۔ ہاں۔ ہن دنیا بہہ منہ تے دنیا ڈھڈ کچھ اے، اتوں کچھ اے۔